آپ نے فرمایا اتنے باریک کپڑے پہنسے نہ پورا جسم بھی جو نظر آسی. سارے دسو دوست ایمان نال آج ویلا آ گیا کہ نہیں؟ اتنے باریک کپڑے پہنسے سارا جسم بھی جو نظر آسی. اتنے تنگ کپڑے پہنسے پورا جسم بھی جو معلوم تھی سی. اے کوئی معمولی گناہ ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدنا ریحہا وإن ریحہا لیوجد من مسیرت قضا و قضا. آپ نے فرمایا باریک کپڑے پا کے مہین کپڑے پا کے جسم دکھاون والیاں تنگ کپڑے پا کے جسم ظاہر کرن والیاں تریمتیاں 500 سال پروں آمن والی جنتی خوشبو توی محروم راسن. اسا مردہ دا کوئی گناہ نہیں جو اسا باریک کپڑے آپ ملک ہن کے دینے جو اے سی تے اے پا ساڑا کوئی جرم نہیں. جے باریک کپڑے پاونا لی تریمت اللہ دی مجرے میں اسا جرے مرد ملک ہن کے دے دے پہیں باریک کپڑے جو اے سی تے پاساں برابر دے مجرے میں. عورت دے جسم تے کپڑے باریکن میں دیکھو کپڑے باریکن نماز پڑھے تریمت دی نماز نہیں تھی دی. سر تے پوچھنا باریکے سر دے وال نظران دے پین نماز پڑھے نماز نہیں تھی دی. عورت ناخن پالش لئی بدیئے وضو کرے وضو نہیں تھی دا. غسل کرے غسل نہیں تھی دا. ناخن پالش لامن والی تریمت دا جسم نہ پا کے قرآن کو ہاتھ نہیں لا سکتی. قرآن پاک دی تلاوت کرن دی اجازت نہیں. اپنے کھاری کی نماز پڑھن دی اجازت نہیں. ایدہ وضو نہیں تھیا غسل نہیں تھیا جسم نہ پا کے ای حالت موت آ گئی. اس ناخن پالش لگی ہوئی ہے ای کو سارے محلے دیاں تریمتیاں نے دھوایا ہے. ایدہ جسم موت تو بعد بھی پاک نہیں تھیا. ای نہ پاک جسم دا جنازہ پڑھنا بھی حرام ہے. تریمت واسطے مسئلہ ہے مہندی لاوے مہندی. میری اماں میری بھین ہاتھاں تے مہندی لا پیراں تے مہندی لا نوہاں تے مہندی لا تلی تے مہندی لا ہاتھ تے اتو مہندی لا. تریمت واسطے جیسے کہ کوئی جوان مرد خوبصورتی واسطے مہندی لاوے حرام ہے. اللہ کی لعنت دا مستحق ہے. تساں زمیندار شادیاں تے جوان گبھرو مہندی لئی ودے ہو. ہاں ڈٹھا نا سبالا مہندی لئی ودے. واہ بھائی واہ. خوبصورتی واسطے مرد واسطے خوبصورتی واسطے مہندی لاونا حرام ہے حرام. اگلا مسئلہ ہی سنو. میں ایویں لعنت علی اللہ نہیں آکھن حضور صحیح فرمایا ہے. آپ نے فرمایا جرا مرد تریمتیاں نال مشابہت کرے لعن اللہ مرد اللہ دی لعنت نازل تھی دیئے. تے جیڑی تریمت مردہ والی شکل بناوے لعن اللہ اون تریمت تے بھی اللہ دی لعنت نازل تھی دیئے. سناپ واسطے مرد نے جوان نے مہندی لئیے چاہ جتنے تک مہندی دا رنگ لانگا نہیں اللہ دے طرفوں نام اعمالی گناہی گناہ لکھی دے پین.